ناخن پالش والا مسئلہ یاد آیا. عورت نے ناخن پالش لئی ہوئی ہے سارے نواں تے نہیں، باویں اپنی ڈھا انگلیاں وچوں ایک انگلی دے ناخن دے اوتے ناخن پالش لگی ہے، باقی دا باقی رہ گئے. ذرا جی ناخن پالش لگی ہوئی ہے، وضو کرے وضو نہیں تھیندا، غسل کرے غسل نہیں تھیندا. ناخن پالش لگن دی وجہ تو ایندا جسم ناپاک ہے، جسم پلیت ہے. جڑے ویلے جسم پلیت ہے قرآن نو ہاتھ نہیں لا سکدی، قرآن پاک دی تلاوت نہیں کر سکدی، نماز ادا نہیں کر سکدی، بیت اللہ شریف دے سامنے نہیں من سکدی، طواف واسطے اللہ دے گھر دے اندر قدم نہیں رکھ سکدی. ناخن پالش لگی ہوئی ہے، فوت تھی گئی ہے، انہوں غسل دیتا گیا ہے، غسل نہیں ہویا، ایدہ جسم ناپاک ہے. اے میت ناپاک جسم والی ہے، ایدہ جنازہ پڑھنا بھی جائز نہیں. اچھا دسو مسئلہ چھوٹے کے بڑا چپ کر بیٹھے والا راضیوں نے ان ساکو حق نہیں بنتا، سانو فکر کرنی چاہیے دی اپنی ماما بھینا دی. تے جیرے لوگ مستریاں دا کم کریں دے ہو نا، موٹر سائیکلاں دا تے گڈیاں دا تے کاراں دا تے ٹرکاں دا، وہی مسئلہ سن ہنو، ایو مسئلہ ہی نے عورت اللہ مبلیل لگا ہویا ہے. پینٹ دا بندہ کم کرنا لے رنگ روپ دا پینٹ لگ گیا ہے، بندہ جتنے توڑی جسم تو پینٹ آلے تھبے نہ لاوے، غسل نہیں تھیندا، وضو نہیں تھیندا، این بندے دا جسم بھی پاک نہیں. سن دے بیٹھے ہو مسئلہ؟ ہاں خالی مردہ واسطے مسئلہ، عورتہ واسطے مسئلہ، مردہ واسطے نہیں. اسا دین سکھانی خدا دی قسم ہے، ہر شے سکھن دا ٹائم ہے، دین سکھن دا کوئی ٹائم نہیں. مصری صاحب جرے کپڑے کالے پئی کھڑوتے ہیں، داغ لگے ہوئے، سارا مبلیل تے تیل ویٹا ہوئے، بدبو آندی پئیے، اگر انہاں کپڑا نال نماز پڑھے نماز دا ثواب نہیں تھیندا. آج اکا تو سا راضی کو نہ تھی سو نہیں نہیں نہیں. آج کم بہوں قرآن رکھم ہولا رکھا، واہ بھائی واہ. اگلا نماز پڑھدا پہ مبلیل والے کالے سیاہ کپڑے ہی نا تے مسجد گیا کھڑو تے نماز پڑھدا پہ ان دی نماز دا ثواب نہیں پیا ملدا تے میں مسئلہ نہ دساں. واہ بھائی واہ. سورۃ الاعراف دے لفظ فرمایا خذوا زینتکم من کل مسجد. یہ مسئلہ کیتم قرآنی چھے آیت نمبر 31 سورۃ الاعراف دے 8واں پارا. فرمایا جس ویلے اللہ دے در تے سجدہ کرن واسطے آؤ زیب و زینت کر کے کرو. یہ حوالہ ہے، کپڑے چنگے ہوئن، ستھرے ہوئن، صاف ہوئن. شریعت دا مسئلہ ہے پیاس کھا کے لہسن تے تھوم کھا کے مسجد اندر آمن دی اجازت نہیں، کیونکہ رحمت دے فرشتے بدبو تو دور تھی وینے ہونے نا. تے جنہ میلے کپڑے وچوں مبلیل تے کالگ لگی ہوئی ہے، پسینے دی بدبو دی پئیے، مسجد دے اندر بندہ آیا ہے، بدبو دی وجہ تو رحمت دے فرشتے مسجد چوں نکل گئے.